جڑا بندہ بغیر پڑھے قرآن دے مر ونجے سمجھو کھوتا مر گئے گڈا مر گئی ہے کتا مر گئے جانور مر گئے یہ سمجھو کتے دی موت مویا پے اے مردار مویا پے ایندے جنازے پڑھن دا کوئی فائدہ نہیں ہے جڑا قرآن پڑھن دے بغیر مر ونجے ایندی قبر بناون دا کوئی فائدہ نہیں کھڈا مار کے کو دفن کر دیو بغیرت کو جڑا بندہ رب دا دتا ہویا روزی کھندا رہ گئے رب دے قرآن دے لفظیں کو نہیں سمجھ سکیا ایندے انسان ہون دا فائدہ کہیں نہیں ایک مسلماناں دے قبرستان دفن کرن دی ضرورت کہیں نہیں ایویں سمجھو دنیا دا جانور مر گئے ایدی قبر دی کیا روشنی بڑھنی ہے اے ساری زندگی بے غیرتی اچ گزار گئے ساری زندگی بے حیائی اچ گزار گئے ساری زندگی بے ادبی اچ گزار گئے ساری زندگی نشے اچ گزار گئے ساری زندگی تاش کھیلنے گزار گئے ساری زندگی کبوتر بازی اچ